السلام علیکم ورحمۃ اللہ۔ استاد طالب حسین طالب کھوکھر صاحب، عقیدتاً دو تن شعر سہی کہ نانے دا وعدہ کربل وچ انج پاک حسین وفا کیتا ہے۔ کسے قدم تے سید ڈولیا نہیں، بھاویں انہاں ظلم جفا کیتا ہے۔ اور سر دے کے دین بچاون دا حق خوب شبیر ادا کیتا ہے۔ مقروض اسلام ہے محشر تائیں، ایڈا دین ہے بھین بھرا کیتا ہے۔ اور کہ والذین معہ اشداء علی الکفار، میرے رب دا پاک کلام ہے۔ لو کان بعدی نبی لکان عمر، اتھے ارشد حجت تمام ہے۔ اور کرے سب جو نبی دے یاراں تے، اس بشر دا شجرہ خام ہے۔ جئیں عزت اسلام نوں بخشی ہے، اس عمر نوں ڈھیر سلام ہے۔ جئیں عزت اسلام نوں بخشی ہے، اس عمر نوں ڈھیر سلام ہے۔ اور دو شعر سہی کہ ہے پردے نال محفوظ عورت، گل رکھی ارشد من تے، ردا جس کے بھی سر پہ ہو، وہ عورت باحیا ٹھہرے۔ بنا پردے نہیں ملتی کبھی عزت زمانے میں۔ ہے پردے نال محفوظ عورت، گل رکھیے ارشد من تے۔ بری ککھاں توں ہوئی ہے رب دی سونہہ، ہووے بیٹھی بے شک چن تے۔ اور کدی عزت دا سودا نہ کریے، بھاویں لیر وی رہے نہ تن تے۔ جیہڑی گھر دی پگ نوں ہتھ پاوے، لکھ لعنت ایہو جہی رن تے۔ جیہڑی سچل پگ نوں ہتھ پاوے، لکھ لعنت ایہو جہی رن تے۔ اور اس توں اگلی گل طالب صاحب کہ فرمان نہ بھلدے وڈیاں دے، ساڈے اج ایہہ حال نہ ہوندے۔ فرمان نہ بھلدے وڈیاں دے، ساڈے اج ایہہ حال نہ ہوندے۔ ساڈے سینے بغض توں صاف ہوندے، انج روز زوال نہ ہوندے۔ اور ہوندے وقت دے شاہ جے عدل پسند، ایہہ جھگی دار کنگال نہ ہوندے۔ کدی کوٹھے ارشد نہ بندے، جے مرد دلال نہ ہوندے۔ کدی کوٹھے ارشد نہ بندے، جے مرد دلال نہ ہوندے۔ اور شعر سی کہ سدا عدل کریوے دھرتی تے، حق بندا اے بنیادی۔ استاد طالب صاحب، کہ سدا عدل کریوے دھرتی تے، حق بندا اے بنیادی۔ منشور تے مطلب بھل گئی ہے میرے دیس دی ڈھیر آبادی۔ اور سنتاں دے طارق ارشد ہو کے گل پائی ودے آں بربادی۔ ساڈی سوچ غلام ہے جد تائیں، کیویں کریے جشن آزادی؟ ساڈی سوچ غلام ہے جد تائیں، کیویں کریے جشن آزادی؟ اور اسی دیس آزاد دے واسی آئے، اج گل لئی طوق غلامیاں دا۔ جدوں قید دا مقصد بھل گئے ہاں، کی فائدہ روز سلامیاں دا؟ تے اللہ قاسم دے یا ٹیپو گھل، اللہ قاسم دے یا ٹیپو گھل، ایہو ورد اے روز تمامیاں دا۔ جتھے دھیاں ارشد وک جاون، اتھے ہوندا ہے راج حرامیاں دا۔ جتھے دھیاں ارشد وک جاون، اتھے ہوندا ہے راج حرامیاں دا۔ اور ہے دیس تے راج دجالاں دا، ساتھے کرم کریں راہ پاری۔ جمہور دی آڑ اچ ڈاکو ہے ہر تھاں چور بازاری۔ اور افسوس، افسوس، قانون تے منصف وک جاندن، کیہڑی رہی ہے دیانتداری؟ میرے بیان توں ارشد باہر ہے میرے ملک دی حالت زاری۔ میرے بیان توں ارشد باہر ہے میرے ملک دی حالت زاری۔ اور اک دوہڑا سہی کہ چھڑا سکھ تے شہرت سب کجھ نہیں، کسے چیز دا ناں ہے دیانت۔ استاد طالب صاحب، کہ چھڑا سکھ تے شہرت سب کجھ نہیں، کسے چیز دا ناں ہے دیانت۔ پردے سنگت دے کجدیاں سر وگ جائے، رہوے انج محفوظ امانت۔ اور رہیے ہک دے ارشد زندگی بھر، ہووے کدی نہیں پیار اچ خیانت۔ جیہڑا سجن نوں لٹ کے شاہی دا سوچے، اوہدی گھٹیا سوچ تے لعنت۔ جیہڑا سجن نوں لٹ کے شاہی دا سوچے، اوہدی گھٹیا سوچ تے لعنت۔ اور استاد طالب صاحب دی خصوصی توجہ کہ انج نقش او دل دی تختی تے، ہن دھوتیاں دھو نہیں سکدا۔ مجبور ہاں اپنی فطرت توں، میں کر دو دو نہیں سکدا۔ اور میرے ارشد عہد وفا دا کوٹھا کسے حال اچ چو نہیں سکدا۔ ہووے کھوکھر تے بیل اج ہووے، کسے قیمت ہو نہیں سکدا۔ ہووے کھوکھر تے بیل اج ہووے، کسے قیمت ہو نہیں سکدا۔ اور کہ آخری دوہڑا استاد طالب صاحب نوں سبقاً سنا رہیا کہ سر رہے نہ رہے، ہائیں گل تے رہندے۔ اس حد تائیں عہد پابند ہیں۔ ساڈے ہتھ اخلاق دا دامن ہے، تائیں رکھدے ظرف بلند ہیں۔ کہ ساڈے ہتھ اخلاق دا دامن ہے، تائیں رکھدے ظرف بلند ہیں۔ اور ساڈا اصل پیغام محبت ہے، نائے ارشد امن پسند ہیں۔ لجپالی ہے پہچان ساڈی، اسی کھوکھر غیرت مند ہیں۔ لجپالی ہے پہچان ساڈی، اسی کھوکھر غیرت مند ہیں۔